ہاں میں قسم خدا دی کر کے آنا شاہ صاحب دی محل خدمت واسطے سید رسول پاک سرکار دی آل اولاد سمجھ کے خدمت واسطے حاضر ہوئے. توجہ نال سمجھی ایمان دی شرط عالم سمجھاون لگا. ایمان دی بڑی شرط کیڑی ہے؟ ایمان دی بڑی شرط کیڑی ہے؟ ایمان دا پتہ تے لگ گیا. ایمان دی شرط قسم خدا دی کر کے آنا اج چنگے بھلے لوکاں نوں پتہ کوئی نہیں, چنگے بھلے مولیاں نوں خبر کوئی نہیں. ایمان دی شرط کی ہے؟ کیڑیاں شرطاں جنہاں نال ایمان مکمل ہوے ہون تے ایمان رہ جاندا ہے, نہ ہون تے ایمان نکل جاندا وے. سجنا ایمان دی سب تو بڑی شرط جڑی ہمیشہ نال رہے گی, کسے ویلے خدا نہیں ہو سکتی جے نہیں ہوے گی کوئی ایمان نہیں رہے گا. اس دا نام کفر دی مخالفت ہے. کفر دی مخالفت ایمان دی وڈی شرط ہے. کفر دی مخالفت ایمان دی شرط اعظم ہے. جو کفر دی مخالفت دل کے اندر نہ ہوئے گی, اج لاکھ بندہ کلمہ پڑھے کبھی مسلمان نہیں ہو سکتا, مومن نہیں ہو سکتا. ادھر ویکھ مینوں آکھن دے قسم خدا دی کر کے آنا, او مر جاوے کعبے دے وچ, کعبے دے اوتے چڑھ کے کعبے دے وچ مر جاوے, کعبے دے وچ مرے تے نال اوتھے جناب زمزم دے کھوہ دے نال اونوں غسل دتا جاوے, کعبے دا کپڑا لا کے اونوں کفن دتا جاوے, نال اونوں کعبے دے جنت تو مولا دفنایا جاوے. کبھی جنت دی ہوا نہیں پا سکتا, جنت انہوں ہی نصیب ہوئے گی جن نے کفر دی مخالفت کی تھی. ایمان تا بچاوے گا. توجہ توجہ توجہ, اکھ کھول, جاگ دیو. کوئی نہ جدو تساں جاگے کافر سسریاں کو سو جانا, حالے تساں ستے جی وہ جاگتا ہے. سبحان اللہ. جاگتی قوم ہور ہوندی ہے سجنا. جاگنا وہ جاگتا ہی جدا دل جاگتا ہوئے.